تیرے ہتھ، تیریاں انگلیاں چٹ جان نوں دل کردا ای۔ ایہدے چ پائے نیں گنڈھے، ایہدے چ ایہہ اساں سکا وی نہیں بنایا تے بہتا شوربے والا وی نہیں بنایا، جس طرح کہ ماشاءاللہ۔ بسم اللہ۔ او بلے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہے۔ میں امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے پیارے نال پیار ونڈدے ہویاں، محبتاں ونڈدے ہویاں اپنا نظام زندگی جی رہے ہون گے۔ لو بھئی سجنو، بیلے دوستو، ایہہ اج ہانڈی دا گوشت تے ہانڈی ادھ پچدھی گھر والی تے ادھ پچدھی میں۔ اسیں لگے آں پکان تے ویکھنے آں، ڈوئی شوئی مارنے آں، کھمخیر شمخیر مارنے آں، بھانڈے شانڈے تپدے پئے نیں تے تہاڈے نال کرنی اے اسیں ہانڈی شیئر، ہانڈی، ٹھیک اے۔ تے آؤ فیر چلیے تے چل کے اگ پانی ویکھیے ہانڈی دا۔ تے چینل نوں کر لو سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں، ٹلی دے بٹن نوں دبا لو تاکہ میری تہاڈی ملاقات آسانی نال ہو جائے۔ ٹھیک اے نا؟ ہو گیا کم؟ چلن دے فیر۔ تے ولیج کلچر دیاں گلاں کراں گا، پنجابی گلاں کراں گا، سدھیاں گلاں کراں گا تے سدھا ہی رہندا واں۔ چل فیر چلیے بھائی سجنا۔ آہ جتی میری، ہیں جی، ایہہ جتی اے، جتی میں ایس کہنا ٹوڑی لئی اے، ٹٹے۔ چل ہے کڑچھیے، اج تینوں گوشت نال جٹھانا اے، یعنی کہ تیرا وی منہ اسیں گوشت والا کردے آں، تینوں لونا لونا گوشت کھوانا اے۔ ہاں بھائی سجنا، ایہہ لکڑیاں دے اتے رکھ چپنی، دیسی چپنی۔ ہائے اوئے بیگم، تیرے ہتھ، تیریاں انگلیاں چٹ جان نوں دل کردا ای۔ ایہدے چ پائے نیں گنڈھے، ایہدے چ پایا ای پیاز، ایہدے چ پایا ای تھوم دیاں ایہہ توریاں، آہ نیں گنڈھے، تے ایدھر نوں کراں گے تے آہ ای مرچاں، تے آہ ای پٹاٹو، تے آہ ای گوشت۔ تے جناب، آہ بوٹی ٹیسٹ کر کے ویکھاں، ٹیسٹ کر کے۔ میں ایہہ نہیں ٹیسٹ کرنی، آہ ٹیسٹ کرنی اے۔ آہ والا کاہدی بوٹی اے؟ چانپ دی بوٹی ایہنوں آہندے نیں، پسلیاں دی، پنجابی دیاں پسلیاں تے اردو دا چانپ، تے میری زبان دے وچ وے موٹا گوشت۔ بہہ کے کھائیے سنت طریقے نال، کولی چ پا کے۔ گھر والی کہندی اے کولی لیا پھڑا وے۔ بھلیے مانسے، رب تینوں صحت دے۔ اک بوٹی ہن کولی چ اک پائی تے چنگی نہیں لگدی، اک ہور کڈھ لینی۔ تے ٹیسٹ آ چانپ دی۔ اک ہور چڑھ گئی اے میرے اگے بوٹی۔ تے جناب چیک کرنے آں گلیا کہ نہیں گلیا، دو ہی ویکھ لینے آں۔ تے ہلے پانی ہن چلن ڈیا تے اسیں ایہہ بنان ڈئے آں گوشت۔ چل بھائی دوستا، تے سخت اے، ہلے سخت اے۔ اونج پتہ کی اے، اک گل ہے جی، اونج گل تاں میں کیہڑی کرنی اے، اک گل ہے جی کہ ایہہ جیہا گوشت سخت اے نا، ایہہ آہندے نیں پٹھان لوک کھاندے نیں، اسیں پنجابی لوک ایہہ گلیا چمچیاں نال لتھا کھانے آں۔ آہندے نیں سختا گوشت پٹھان لوک کھاندے نیں تے پٹھان بڑا مزیدار ہو کے کھاندے نیں کم نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا۔ ایہہ بڑا سخت اے، ایہنے دند میرے باہر کر چھڈنے نیں تے ہلے نہیں پکا۔ ہن جیہڑا سانول، ہاں جی۔ ایہو جیہا کچا پکا گوشت کھا جائیں تے توں ہو جائیں طاقتور، توں ہو جائیں ببر شیر۔ باقی وی تہاڈے نال انشاءاللہ شیئر کرنے آں تے ایہنوں وی اسیں ہن کھانے آں بھائیا، موجاں کرنے آں تھوڑا بہتا۔ دند ہے نیں، اسیں کیہڑے کوئی بڈھے بندے آں۔ ہاں۔ واہ۔ لو بھئی دوستو، ماشاءاللہ، الحمدللہ، ساڈی ہانڈی ہو گئی تیار۔ تے ہن تہاڈے نال ہانڈی اپنی اسیں ونڈنا اے۔ ساڈا وا دیسی چلھا تے مٹی دی ہانڈی۔ انج ہی گل اے نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا ہا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ اساں سکا وی نہیں بنایا تے بہتا شوربے والا وی نہیں بنایا، جس طرح کہ ماشاءاللہ نظر آ رہیا اے۔ تے جے شوربا اسیں لینا اے تے ایہہ شوربا اے، یعنی کہ بہت زیادہ شوربا وی نہیں تے بہت زیادہ معاملات ایہدے ساڈے سکے وی نہیں۔ ٹھیک اے جی، اینا ہی کافی اے، ٹھنڈا نہ ہو جائے۔ ہانڈی جو دوستو اک ایسا ساتھی اے گرمی سردی دا، گرمیاں چ 1 گھنٹے تک ساڈی سالن جیہڑا نا اوہ ٹھنڈا نہیں ہوئے گا، تے سردیاں چ تقریباً ادھے گھنٹے تک، جیہڑا 10 منٹ چ، 3 منٹ چ ٹھنڈا ہو جاندا اے۔ لو فیر، بسم اللہ الرحمن الرحیم۔ تھوڑا جیہا سنت ادا کریے، تہانوں میں پانی پیاواں ساتھیو۔ لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو بئی سجنو، بیگم نے روٹیاں پکا کے ساڈے اگے رکھ دتیاں نیں۔ سالن پکان چ کچھ بیگم دی معاونت تے کچھ میری۔ لو جی، بسم اللہ۔ لو جی، بسم اللہ۔ ہن سواد لؤ ہاں بھلا کی سواد بنیا۔ ایہہ بنایا اسیں موٹا گوشت، کٹے دا گوشت، بیف گوشت، ٹھیک اے جی، ویہڑے دا گوشت۔ بسم اللہ۔ بارکت اللہ ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، بڑا مزیدار گوشت۔ مزیدار اے۔ ہن تسیں ایہہ نہیں لبھے، نہیں تاں تہانوں کھواندے۔ ویسے نالوں بہتے مزیدار آ، ہانڈی نالوں بہتے مزیدار آ۔ ایہہ مٹی دی جیہڑی ہانڈی ہوندی اے نا، ایہہ سواد اے۔ کمال ہو گیا تے وادھو ہو گیا۔ تہاڈے ہتھاں دا ذائقہ اے۔ ہاں۔ ہاں جی۔ ایہہ نرا میرا ای کمال نہیں۔ چلھا بالنا، تھوڑی بہتی ہیلپ کرنی، کیونکہ میں اک اچھا کک نہیں، ماڑا جیہا ای آں ایویں چھوٹا جیہا۔ تے باقی کچھ میرے آئیڈیے، کچھ میری وائف دے آئیڈیے، میری فیملی the مل جل کے بیٹھنا۔ جناب، ایہہ ساڈا کلچر اے تے ایہو ای ساڈا پنجاب اے تے اس طرح دے ای لوک آں تے سدھیاں سادیاں ساڈیاں گلاں نیں، ٹھیک اے جی۔ تسیں جے تہانوں ساڈی ویڈیو اچھی لگی اے، چینل نوں سبسکرائب کر لینا اے، بیل آئیکن دے بٹن دبانا اے، دوستاں نال شیئر کرنا اے، اک اچھا جیہا لائک دینا اے تے دعاواں چ یاد رکھنا اے تے انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ ہن اسیں کھانے آں کھانا۔ کیوں بھائی، سواد صحیح اے؟ ہاں جی، ماشاءاللہ بڑا مزیدار اے۔ ماشاءاللہ۔ کچی ہانڈی، کچی ہانڈی، کچے گلاس، کچا گھر تے پنجاب the culture. اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔